اجازت ہے جی؟ سامعین محترم، یہ تیسرا موقع ہے اس عظیم آستانے دے کشتہ عشق رسالت اندلیب گلستان اہل بیت امام الصوفیاء امام الشعراء حضور قبلہ بابا جی سرکار الحاج محمد صائم چشتی رحمت اللہ تعالی علیہ وآل اللہ مقامہ ونور مرکزہ، سرکار دے صاحبزادے جناب محمد لطیف ساجد صاحب، محمد شفیق صاحب اور توصیف حیدر صاحب، اور آج دی اس محفل دی رونق جناب سید سخی شاہ صاحب زیدہ مجدو دے لگتے جگر، سید بشارت حسین شاہ صاحب زیدہ مجدو ہو، کئی سال تو بعد انہاں دی زیارت ہوئی۔ میں توصیف صاحب نے حکم دیتا، بڑھا ہو گیا انہاں نو کہا بھی ہن نوجوان لوگاں نو تازہ خون سنایا کرو، تازے دور دی لوڑ ہے، اسی تو وڈیرے ہو گئے، نہ جانے زندگی کی کس گلی میں شام ہو جائے۔ میں 2-3 دن سوچدا رہا، واللہ 40 سال دا سفر خطابت دا میں انڈیا دے سکھ تے ہندو نچائے نے جا کے کدی ٹینشن نہیں لئی، 7 ملکاں وچ پڑھیا ہے، لیکن ایتھے چونکہ بابا جی دا مزار ویکھ کے تے زبان چ لکنت محسوس ہوندی ہے، کچھ پڑھن لگیا، میں بڑا سوچدا رہا بھی میں اج کی پڑھاں، نہ تے توصیف نو پتہ ہے میں کی پڑھنا ہے، لیکن سوچ سوچ کے سوچیا کہ بابا جی دا جڑا مشن سی مولوی تینوں چھیڑ دے نہیں، اج میں دسنا قرآن دیاں ایتاں وچ ابو طالب دا چہرہ۔ لوکی تے حدیث وچ ویندے نے نا کہ میں انیاں ایتاں پڑھنیاں نے بھی تو تھک جانا، پھر سمجھ موضوع کی ایک قرآن دیاں ایتاں وچ ابو طالب دا چہرہ، تے اے میں تینوں بخانا ہے آج۔ دعا کر میری موجودگی چ عبد الحمید چشتی آ جائے تے سواد پھر مولوی دی موجودگی پڑھن دا ہوے، لے آؤ پھر شرم کا دیئے۔ ایک آدھی ٹینشن بس جشن تے ہو گیا ہے، اے اگر کسی اور مولویاں دی محفلی پڑھی ہوندی تے ادھے فوت ہو جاندے موضوع سن کے، لیکن چونکہ بابا جی دا آستانہ ہے، کیوں بھی توصیف تینوں پتہ سی میں پڑھنا ہے نہیں، تسی درود پڑھو میں خطبہ پڑھا۔ تیرے ذمے صرف اینا بھی تو ایتاں گندیاں جانیاں نے، بھی کنیاں کو ایتاں میں، حدیث نہیں، حدیث تے کہن کے موضوع ہے، تے قرآن دیاں ایتاں جو وکھانا ہے تے انج نظر آئے گا نے پی ایتھے بھی ابو طالب ہی، ایدے وچ بھی آ، ایدے وچ بھی ہے۔ نحمدہ، جڑے علماء لوک کے بہ جاندے نا سجے کھبے، پتہ نہیں وہ آکڑ انہوں نے مجبور کر دیئے یا اونج سوچ دے نے بھی ٹور اے دے نالی بندی بھی سائیڈ دے بوو، کملے ہو کوئی سکھ لیا کرو وڈیریاں بندیاں کولوں، ہاں اے سودا ہر دکان تو نہیں لبدا۔ نحمدہ ونصلی، تواڈے نال ادھر ہونا کہ سرکار یہ بابا جی دا مشن سی جو کہ اس لیے میں وہی موضوع رکھے ہے، اللہ کرے بھی موت وچ کامیاب ہواں تے اے برداشت کرنا، جنہ دے ہاضمے کمزور نے او منہ اگے ہاتھ رکھ کے سنیا جے، جنہ دے دل کمزور نے او کنا چ انگلیاں دے کے سنیا جے۔ ہاں بالکل، حسین دا دادا پڑھنا ہے میں، بالکل اسلام دا پہلا محسن پڑھنا ہے، حقیقت جے، اور ہر جملے تے غور کرنا ہے، چونکہ میں رٹھی تے تقریر ہی نہیں کرتا بھی گاؤں دا رہے بندہ، نہ نحمدہ
ونصلی، میں ادھر جناب، ونسلم علی رسولہ الکریم الذی روحہ نسخۃ الاخدیۃ فی اللاہوت قلبہ خزانۃ الحی الذی لا یموت طاؤس الکبریاء وحمام الجبروت جسدہ صورۃ مان الملک والملکوت الذی هو فالق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار الربانیہ وبجت قمر الحقائق السمدانیہ وطور التجلیات الاحسانیہ وعرش حضرات الحضرات الرحمانیہ ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر. آج دی تقریر ریکارڈ کر پتر بابے نو سنائی جا کے. ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یاکل العاقلون سبحان ربک رب العزت عما قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید هو اصدق القائلین وقولہ الحق. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کونوا انصار اللہ کما قال امام اہل الجنہ عباد اللہ المومنین. اے پروردگار میرے اس بابے تے درود بھیج جیڑا روحاں دی فرشتیاں دی تے کائنات دی محراب ہے. مرضی ہے تہاڈی. میں چہرے پڑھنے ابھی بوتھی کتھے آ تے باہر کتھے آ. اے پروردگار میرے اس بابے تے درود بھیج جیڑا روحاں دی محراب ہے. میں علم پڑھنا آج. فرشتیاں دی محراب ہے کائنات دی محراب ہے. محراب ہوندی مسیت دا حصہ ہے پر مسیتوں باہر ہوندی ہے. اگر سٹیج نہیں سمجھے گا تو دوجا ہوندی مسیت دا حصہ ہے پر مسیتوں باہر ہوندی ہے. زہرا نے دسیا میرا بابا بشراں وچ رہ کے بھی بشراں تو باہر ہے. کلما دخل زکریا المحراب وجد عندها رزقا. زکریا علیہ السلام محراب وچ داخل ہوئے مریم دی چولی وچ رزق سی. رزق ملدا ہی محراب وچ. اینو سمجھ آوے نہ آوے محراب محمد. تیری سمجھ نہیں آئی گل. اے میرا موضوع نہیں. بس ایک جملہ میں بولنا سی. اس موضوع وال زیادہ نہیں جانا. زیادہ موضوع اپنے موضوع نو ٹائم دینا ہے. یا ایھا الذین آمنو ایمان والےو پہلا نقطہ ہے. اور ابو طالب دا چہرہ پہلے شیشے چ ویکھنا. کونو انصار اللہ. اللہ دے مددگار بن جاؤ. نہیں گھبرانا نہیں. چہرے تے اداسی نہیں. اللہ قدیر بندے عاجز. اللہ قدیم بندے حادث. اللہ غنی بندے فقیر. فقیر مومنہ نو پیاندا ہے میرے مددگار بنو گے. نہیں میرے خیال سمجھ نہیں آئی. قبلہ میں تہاڈے کول داد لینی ہے. میرے مددگار بنو گے. پروردگار اسی
تے ایا کا نستعین دے رٹے لان والے خود تیرے کولوں پہ منگدے ہیں مدد تے تو سانو پیانا ہے. اللہ نے کہا نہ ایت پوری پر اگے چل کما قال عیسی ابن مریم للحواریین من انصاری اللہ. پتہ نہیں ہو جدو عیسیٰ علیہ السلام نے اپنے حواریاں نو کیا کون میرا مددگار بنے گا, میرا نہ سمجھ آئے گی تو میں آگے چلنا ہے. عیسیٰ علیہ السلام بندے نے من انصاری اللہ, کون میرا مددگار بنے گا, کون پیاندا ہے عیسیٰ علیہ السلام. قال الحواریون نحن انصار اللہ, وہ اگواں دے نے اسی مددگار ہاں اللہ دے. نہ نہیں سمجھ آئی. عیسیٰ علیہ السلام آندے نے بھی میری مدد کون کرے گا, کون میرا ناصر بنے گا, وہ آندے نے اسی مددگار اللہ دے. نہ عیسیٰ علیہ السلام نے ٹوکیا ہوئے ہوئے میں تو انو آنا میری مددگار کون بنے گا, تسی آندے ہو اسی اللہ دے مددگار ہاں. نہ اللہ نے فکرہ بدلیا, اسی طرح ہی انہاں دے جواب نو قرآن وچ درج کیتا. سمجھی پتہ لگا اپنے زمانے دے نبی دا مددگار اللہ دا مددگار. نہیں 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 آئے. اپنے زمانے دے نبی دا مددگار جا کے بولنا ہے, منہ نہیں بنانا, جنہ دے بارے چ نہیں جاؤ سمو جا کے. اپنے زمانے دے نبی دا مددگار جاگی اللہ دا مددگار. اور ہن وضو ٹوٹنے نے ایت پڑھیا, ایک باری پھر بول اپنے زمانے دے نبی دا مددگار. ایک منٹ بیٹھ جاؤ جی. اپنے زمانے دے نبی دا مددگار جڑا نبی دی مدد کرے اللہ آندا میری کیتی ہے. فما کنت متخذ المضلین عضدا, اللہ آندا میں کسے کافر نو اپنا مددگار نہیں بناتا. ہر ایت وچ تینوں ابو طالب نظر آئے گا. وما کنت متخذ المضلین عضدا, میں کسی مشرک گمراہ کرنے والے کافر نو اپنا مددگار نہیں بناندا. ہن صغرا کبرا ملا, نبی دا مددگار اللہ دا مددگار. اللہ کسی کافر نو اپنا مددگار بناندا نہیں. اے دا مطلب ہے جڑا نبی دی مدد کرے او کافر نہیں ہوتا. اجے تے میں پہلی آیت پڑھی ہے, اجے تے میں ہاں او بابے دے تے سبق سنان دے ہاں, او پہ پچھوں دا بابے دی گل لے بھی بابے دے تے سبق سنان دے ہاں. تسی بھی سنا دیا کرو, جرت کرو نا, سویرے میرے تے فتوے لگنے نے, تسی بھی پڑھیا کرو. نبی دا مددگار اللہ دا مدد, بولو نبی دا مددگار, بولو نبی دا مددگار اللہ دا مددگار. اور اللہ مددگار اپنا کافر بناندا نہیں. 45 سال مدد کیتی ہے ابو طالب نے رسول دی, اجے بھی کافر ہی ہے. بولے نہیں جے تسی 40 تے 5 45 سال مدد کیتی ہے نبیاں دے نبی دی, اجے بھی کافر ہی ہے. جاگ دیا جانا ہے. مدد کیسی بھائی, توجہ میرے حال کر. نبی دے دشمن ایتاں گندا جائیں, اے مکے وچ زیادہ سن یا مدینے چ زیادہ سن؟ یار میں کوئی مشکل سوال نہیں پوچھیا. نبی پاک دے دشمن مکے وچ زیادہ سن حضور یا مدینے؟ مکے. جان دا خطرہ زیادہ مکے ویسی یا مدینے ویسی؟ جنہ چیر نبی مکے رہنے, آڈا باڈی گارڈ سسٹم ہے نا, یہ ابو طالب شروع کیتا ہی. ایک نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدر
ना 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 फिकरा बोलन दे सईदा उठ के दाद देने में तेरी हथी पै जानी तेरा दादा मैं पढ़न दिया सुन जिन्ना चिर नबी मक्के जान दे दुश्मन अल्लाह ने ऐत नहीं उतारी मदीने में ते 1.25 लाख सहाबा सी जदों नबी ओथे गया ते अल्लाह ने कहा वल्लाहु यासिमुका मिनन नास हुन बॉडीगार्ड दी लोड़ नहीं हुन तेरी हिफाजत असी आप करांगे करनी ते मक्के चाहिदी सी नहीं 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 किथे करनी चाहिदी सी मक्के ऐत आई है मदीने जिथे सारे मनन वाले ने ਇਹਦਾ मतलब है अबू तालिब दी मदद ते रब नू इन्ना यकीन सी ओए 1.25 लाख सहाबा दी मदद एक पासे कल्ले अबू तालिब दी एक पासे शाह जी गिनते जाया जे है था आए रसाला छापियां पूरा जड़ा मैं पढ़ना आयात की रोशनी में अबू तालिब मदद चाहिदी सी अल्लाह नू मक्के करने ते अंदा वल्लाह यासिमुका मिनन नास मदीने एदा मतलब है अबू तालिब दे होंदियां तौहीद नू कोई फिक्र नहीं सी रसूल दा इन्नी मदद कीती है बोलो दे सही ए नहीं एक बारी बोले ए नहीं मैं लगा दसन नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम किबला हुजूर कार मुर्शदादे आए ने सरकार दे चेहरे तो खून पिया वगदा है हुजूर नु वेख के अबू तालिब दे चेहरे ते जलाल आया इंज वेख के क्या किन्ने मारे आई यार अफसोस होया तुहाडे चुप दे किन्ने मारे आई मेरे नबी ने क्या चाचू अगर को बड़ा मारदा दुख नहीं सी बदमाश काके मगर लाए ने मैं जिथों लंघना उन्ना वट्टे मारे ने जलाल आला चेहरा घुमा के अली वल वेख के अबू तालिब ने क्या तू काका नहीं पता नहीं पढ़े हो कि नहीं तू काका नहीं 10 साल दा अली उठिया उठ मेरा सरदार 10 मैनू भी तो कन टुटे वखा केड़े ने ताजो सरकारे दो आलम अगे हजूर 2 मिनट खलो जो मैं ग्रनेड चौखला अली ने खजूर दिया इनिया को गिटका बोझे च पाइया ने दसी मैनू सरदार किन्ने मारे वो कन टुटे निकले वही ले साना वट्टे कोल ने पहले ने वट्टा मारिया पेट्रियाटिक मिसाइल बनिया ही अली दे शोबे तो अगों खजूर दी मारी गिटक पहले उन्हें वट्टा तरोड़िया फिर मारन वाले दी बाही चो लंगी दूजा आया उन्हें वट्टा मारे है सरकार ने खजूर दी गिटक मारी वो पेट्रियाटिक मिसाइल वांगू उन्हें पहला ओनू तरोड़िया फिर ओदी लाती चो लंगी शाह जी खजूर दी गिटक मैं तरफ वजू ना तरोड़िया दे गल नहीं खजूर दी गिटक झूठ पै बोल दो किवें लंघी छटाकी दा अबाबील वट्टी मारे हाथी विचों लंघ जाए नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी ना छटाकी दा अबाबील वट्टी मारे पहला सवारी चो फिर हाथी चो फिर 7 जमीना चीर के खलोए अली हाथी जोगा भी नहीं हुण दाद देनी है तुसी जदों वो आए ना कन टुटे घर वे किन्ने मारे आई अली वे तेनू किन्ने मारे अली वे तेरी लत किन्ने पाड़ी अली वे तेरा सिर किन्ने पाड़िया अली शाम नू हर घर विच अली अली नारे हैदरी नारे हैदरी चमन चमन कली कली नगर नगर गली गली नारे
اجے تے میں پہلی آیتیں پتر 14 پڑھنیاں نے میں جی توجہ اللہ تیری حفاظت کرے گا کنیاں آیتیں ہو گئیاں 3 چوتھی لگا پڑھن چوتھی دھیان میرے حال کری چوتھی کمالے تھوڑے والی چوتھی جناب آسیہ کھڑاندیاں نے پیاں موسیٰ علیہ السلام نو اتو کن ٹوٹا فرعون آ گیا انہیں کہا ذرا مینو دئی صبر نال سننا صبر نہ آیت میں پھر پڑھنی ذرا مینو دئی انہیں کہا سوچ لے 4 دن دے موسیٰ علیہ السلام پکڑایا موسیٰ علیہ السلام نے اتنا ویکھیا بھی اجازت ہے انہیں کہا اجازت ایک ہاتھ نال پھڑی داڑھی دوجے نال سٹی انہیں فوراً آسیہ دی گود ہی دیتا اوہ موسیٰ ایک لمحے بھی کافر دی چولی جنا کھیدے محمد 45 نعرہ تکبیر ایک لمحہ میرے حال دھیان کریے ایک لمحہ انج ویک کے کہن لگا اے اوہی ہے تے میں لگا ہوں اینو مارن قبلہ داد میں ہن لینی ہے ایت پڑھ کے میں لگا ہوں اینو مارن اے بچہ ہوئے جنہیں میری خدائی برباد کرنی ہے انہیں کہا مرے انشاءاللہ ایک نکی جی چپیڑوں نے کہا میری بوتھی ہے لگئی ہے انہیں پولے پن نال نہیں ماری سوچ سمجھ کے سوٹی تھو انہیں چکی ہے تلوار تے میں لگا ایت پڑھن سیدزادہ داد دئی تے میں ڈانگنا لینی ہے این تلوار چکی ہے قولت امرات فرعون قرۃ عین لی ولد لا تقتلوا اے میری آنکھاں دی ٹھنڈک کی ہٹ جا قتل نہ کری جیڑا موسیٰ نو بچائے او مومنہ دی جنت سردار ہے جیڑا محمد نو بچائے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق بول دے ادھر کیوں بھئی ایتاں وچ ابو طالب نظر آوندا پیا جیڑی موسیٰ نو کہے لا تقتلوہ فرعون ماری نہ اونوں نبی کہے او جنت دی سیدات وچوں ایک سردار ہے جنت دی تے جنہیں نبیاں دا نبی بچایا وہ مومن بھی نہیں بولو دے صحیح ایک منٹ تشریف رکھو جی ایک منظر دساں بچان دا سرکار دو عالم کھانے دا ٹائم ہے تے ابو طالب بیٹھے نے میں پہچان دا ایک منظر لگا دسن کوئی مولوی سجے کھبے وسپرنگ کردہ نظر آیا تے مو دے سیر تے آ جانا ہے یا بابا جی دے آستانے تے آیا نہ کرو کیوں جی وہی میسج دین دیا نا توجہ اے کھانا تیار ہے نبی کوئی نہیں کدھر گئے ابو طالب نے جلال اچ کھڑے ہوں کہ کیا 18 ہاشمی جوان بلاؤ گل سی 18 آ گئے فرمایا خنجر لے لو تے کعبے چ 18 سردار بیٹھے نے ایک ایک دے سر تے جا کے کھلو جو تے خنجر ہون کچھا ہے میں چلیا محمد نو لبن جے میں آیا کلا تے مینو کلیاں ویندیاں سر جدے سر تے کھلوتے ہو وہ چھری او دی تون چو لنگنی چاہی دی تے جے میرے نال میری جان ہوئے میں تینو گل لگا دسن ابو طالب دی کہنے سرکار دو عالم مل گئے انگلی پڑی ہے آئے نے کعبے دے وچ سردار بیٹھے نے ایک ایک ہاشمی جوان نال کھلوتا ہے یا بیٹھا ہے ہس کے نہ جلا وہ کہندے نے سردار اج بڑی ٹور ہے فرمایا اوئے ہاشمی جوانو قومو کھڑے ہو جاؤ تے جو لکائی بیٹھے ہو کڈو انہاں چھریاں انج کڈیاں فرمایا غور نال ویکھ لو جے اج اے میرے نال نہ ہوندا تے اے 18 چھریاں تواڈے وچوں لنگ جاندیاں انج حفاظت کیتی یا رسول دی اے کافر ہے نعرہ تکبیر بھائی اس کی آواز کھول دیں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ
فیضان حضور بابا جی سرکار پنجویں ایت لگا پڑھن کیوں بھی ہر ایت وچوں دسدا پیا آوندا نہ پیا ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنا لیا ہن دوویں پیو پتر دعا پہ پڑھ دین ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک میں ترجمہ کرنے تینوں سواد آ جانا ہے یا اللہ سانو پیو پترانو بھی اپنا مسلمان رکھ تے جیڑی میری نسل اگے چلنی ہے نا ہر نسل وچ ایک گروہ مسلمانہ دا رکھی بھائی کمال ہو گئی سانو بھی رکھ دوانو تے جیڑی اگوں ضروریت چلنی ہے او دے وچ بھی ایک گروہ مسلمانہ دا رکھی بارینا مناسکانا تے سانو اس حج دے طریقے طور طریقے سیکھا نہ گھبرانا نہیں ابراہیم علیہ السلام دی دعا قبول ہو گئی جے ہر دور وچ مسلمان نہیں تے دعا قبول نہیں تے جے ہیں تے میرے نبی دے دور چ وخا پی کیڑا ہے نا لیکن دو جملے تو میں تین بوٹی لوانا تے تو نال چیک کری بھی نال رل دیئے ایک دے کیا سو سانو حج دے طریقے سکھا دور عبد المطلب دا سنو ایک گلنا لوکے نہیں دستے توجہ نال پہلے لوگ مقابلے کعبے دے چکر لاندے سن 100 چکر بیہوش ہو کے ڈگ پینا 50 چکر آس ہمارا مقابلہ کرتا ہے عبد المطلب نے کہا خبردار ایک طواف صرف 7 چکر جے عبد المطلب کافر سی تے نبی نو او چکر 7 دی بجائے یا 5 کرنے چاہیے سن یا 9 تے جے آج تک 7 ہی نے نہ اگے چل ننگے ہو کے بالکل لوگ کعبے دا طواف کر دے سی نبی دادے نے خبردار حرمت عصمت انسانیت برقرار رہنی چاہیے کپڑے پا کے طواف کرنا ہے یہ جڑے کعبے دے مناسک نے تو عبد المطلب پہ سکھاندا ہے نہیں چلو چشمہ سم عمال کا جان لگیا نپ گئے سن مولوی دے سر تے قرآن رکھ کے پوچھی ایک کدی جتی دا صدقہ دوبارہ لب ہے عبد المطلب دی اڑا کھڑا ہو کے پینے تے درود پڑھ کے پینے تے جدی جتی دے صدقے لب ہے او دے ایمان نو لبدا پھردا ہے سکی ماں ستیلی اے دے نال نکاح جائز سی فرمایا خبردار میری سرداری کوئی ستیلی ماں نال نکاح نہیں کر سکدا یہ کدا قانون ہے عبد المطلب عبدل ابراہیم علیہ السلام نے کی دعا منگی سی میری ذریت چوں ایک ایسا گروہ رکھ امتا مسلمتا لگ جیڑی مسلمان ہووے میں انہوں ذریت لگا وہاں تو خود فیصلہ کرنا ہے پی مسلمان نے یا کافر نے ختیجہ ایک پاسے کونڈ کڑ کے بیٹھی ہے میرا رسول ایک پاسے سرو یادی تصویر ہے ویچ ابو طالب پڑھ دے پیا خطبہ میں پہلا فکرہ پڑھنا رولا نہیں پانا پہلے سن لی الحمدللہ اجے 10 سال رہی دینے 15 قرآن نو نازل ہون دے وچ تے ابو طالب پہلے پیا پڑھدا الحمدللہ ایڈا جملہ رب نو پسند آیا قرآن دا آغاز ہی الحمدللہ تو کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جی میں لگا جملہ بولن شاہ جی ان شیشے چہرہ نظر آئے گا الحمدللہ الذی پہلے حوالہ دے لا کچھ لکھا ہوا ہے اے سیاہ نبی اکرم شاہ بیرے والے دی او دے وچ لکھا ہوا ہے الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم
وزر اسماعیل حمد اس رب نو جن نے ابو طالب پیاندا سانو ذریت ابراہیم وچ رکھیا تے ابراہیم دی دعا ہے میری ذریت وچ مسلمان رکھی. بولے نہیں دے کیوں جی ہر ایت وچ نظر آوندا ہے کہ نہیں آوندا ہے. جے اجازت ہوے تے 6ویں جے اجازت ہوے تے 6ویں آیت پڑھا اٹھ کے داد دئی اٹھ کے سجدہ اٹھ کے جے سواد ہوے رب المشرق گندا دئی آتا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فتخذ ہو وکیلا. اٹھیا جے مولوی داد دیا جے مشرق دا رب اللہ مغرب دا رب اللہ کوئی الہ نہیں مگر اللہ. خبردار میرا حبیب میرے تو بغیر کسے نو وکیل نہیں بنانا. بول نبی دے بیاہ دا وکیل کون سی؟ جی اللہ آندا ہے کسے نو وکیل کرنا نہیں. نبی نو پوچھیا نکاح پڑھ لنگیا تیرا وکیل فرمایا ابو طالب. یہ دا مطلب ہے جی دی وکالت نو رب اپنی وکالت کوے وہ کافر ہے. اوے حوا دا نکاح رسول تے درود ہوے تے نبی دے نکاح دا وکیل جڑا او کافر ہوے. قوم نو سواد نہیں ہونا چونکہ ٹولے سننے والے نے. میں 7ویں آیت لگا پڑھن مرضی ہے تہاڈی کیوں بھی دسدا پیا 7ویں 7th بول دے صحیح ہے 7th I want to cite 7ویں آیت پڑھنا چاہنا. سن فاصبر لحکم ربک ولا تطع منہم عاصما او کفورا. میرے حبیب صبر کر کسے کافر دا مشورہ مننا نہیں. مولوی تیرے سر تے قرآن ہے 3 سال محمد شیب ابی طالب وچ کدے مشورے نال گئے ہوئے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ. ولا تطع منہم عاصما او کفورا. نہ کسے گناہگار دا مشورہ مننا ہے تے نہ کسے کافر دا مننا ہے. چاچا انہاں بائیکاٹ کر دیتا ہے کی کریے. ابو طالب کہنے لگے شیب ابو طالب چلو پھر چاچا جی جی میں تسی آندے ہو رب آندا کافر دے آنکھیں نہیں لگنا. یارو بولو یارو بولو یارو بولو. جے موڑ ہوئے تے 8ویں پڑھا. بھائی میں بیٹھا چھوٹے چھوٹے میرے نیانے ہون کار تے دودھ لے لو. میں اپنے 5 سال دے بچے نو جڑا پرائمری چ پڑھدا ہے اونوں کہاں پتر جا دودھ لے آ جا یا لینن بلا دودھ لے آ. وہ ہن گیا اگے منجی تے برتن پین تے سٹیل دا نواں لوٹا پیا. تیرے سر تے قرآن ہی سوچ کے دسی وہ لوٹا لے کے دودھ لین جائے گا. بچے نو یہ شعور ہے کہ لوٹا دودھ لئی نہیں بنیا. میں 8ویں آیت پڑھنی ہے. بچے نو شعور ہے کہ لوٹا لوٹا لاواں لوٹے الفٹا لوٹا دودھ لئی نہیں بنیا.
اللہ نو نہیں جنہاں دا علم یجد کا یتیمن فآوا جن نے کیا سونیا اسی تینو ابو طالب دی چولی دیتی ہے بچہ رب دا نور لوٹے چ نہیں پاندا اللہ نے نورا دا نور ابو طالب دی چولی دی پاندا جی لو جی شاہ جی بول دی ہوئی آیت چیلنج کر کے جا رہے ہیں بول دی ہوئی آیت اے دا رد لے آؤ میں عقیدہ ہی بدل دیاں گا بول دی ہوئی آیت کنی بڑی گل ہے یا ایو ہر رسولو کلو من الطیبات رسولو طیب کھو وادی آنکھیں جاکھے رسولو طیب کھو پاک کھاؤ رسولاں نو رب پیاندا ہے طیب کھاؤ تے جڑا رسولاں دا رسول ہے اجے نہیں رسولو طیب کھاؤ 6 سال دی عمر ہے تے ابو طالب دے گھر آئے نے تے 45 سال رہے نے سن 50 تک میرے نبی دی عمر جدو 50 سال ہوئی ہے 45 سال رہنے ہن ابو طالب دے کرو نبی کھاندا رہا ہے انما المشرکون نجسن مشرک ہوندا پلید سوچو 45 سال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری شاہ جی کنے سال شاہ جی کنے 45 ایئرز 40 تے 5 45 40 تے 5 45 مشرک گھر دا ہوندا ہے پلیت میرے نبی نے کھادا ہے تے طیب کھادا من جے طیب کھادا تے ابو طالب مشرک نہیں اچھا کدی تے اونٹ بھی ذبح کیتا ہوئے گا ابو طالب نے تے نبی نے کھادا ہے نا تے کافر دا ذبیحہ بولیا نہیں یار بولو سبحان اللہ کا کنے سال اللہ اندہ رسولو طیب کھاؤ میں قرآن دیا آیت ہے تینو ابو طالب کھا رہے ہیں 45 سال میرے نبی نے کھادا طیب لو جی اے تسی پوری زندگی میرے تے لٹا دیو تے اے دی داد نہیں دے سکتے دا فکرہ میں بولن لگا ابو طالب دا پوتر ہے تے نا حسین ہے یار مرضی ہے تواڈی ابو طالب دا پوتر ہے تے نا قبلہ میں ہاتھ جوڑاں گا کہ میری اس محنت تے پانی نہیں پھیرنا ابو کنا طیب نے لوگ ابو طالب دا پوتر ہے مولوی بول تے نا حسین ہے بندہ پاویں کڈا وڈا ہوئے اونوں سویرے اٹھ کے لوٹے دی لوڑ پیندی ہے تواڈی جو کیڑا میں تے بوتھی ویکھا جڑا کبھی نہیں پیندی ہے نا 7 نوں پانی بند ہویا ہے تے 10 تک بند رہا ہے حسین نے نماز پڑھی نہیں پڑھائی ہے فکرہ بولنے لگا فکرہ 3 دن پانی بند حسین نے پڑھی نہیں پڑھائی ہے اوے جدا پوترا آنکھ چوک کے اینا پاک کر دے کہ لوٹے دی مجبوری مکا دے او دا دادا ہی ابو طالب تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری کیا بات ہے آپ کی کیا بات ہے میرا خیال ہے تھک گئے ہو میرا خیال میں نے بھی جلدی ہے لیکن تھک گئے ہو نہیں تھکے تے ہون فیصلہ کو نیت پڑی ہے
واہ واہ ایتا ہی تو نظر آؤں ابو طالب بولو تو صحیح بے شک بولو آؤں پیا بولو چلو جی ایت پھر پڑھا گے پہلے اسلام دے ارکان نے 5 ان 5 وچ میں تینوں ابو طالب کھاواں آہا واہ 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 شاہ جی واہ کنے ارکان نے اونچی 5 بول اے جڑا میں فکرہ پہلا بولنا ہے صرف مولویاں نو سمجھ آئے گی پہلا رکن کلمہ جدے گھر کلمہ جمع ہے اللہ نا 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 فکرہ میں بولنا ہے تینوں سمجھ نہیں آنی تے جے تسی نہ سمجھے تے میں خطاب جی آ گئے تے بسم اللہ جی صدقے جاواں نو ٹینشن نو رولا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت و جماعت اب ابھی دی وقال مناظر اسلام حضرت علامہ مولانا مفتی محمد عبدالحمید چشتی صاحب تشریف لا چکے ہیں دل کی آتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں میں سٹیج چھڑ دیا مولویاں نے ویکھ کے جنہاں دی پھوک نکل جاندی او ہور نے تے میں مچھر نہ ہونے جی قبلہ مفتی صاحب تو آن تو پہلے میں 12 ایتاں ابو طالب دے ایمان تے پڑھ چکے ہیں تے ایک میں تو آڈے لی رکھی ہے 12 پڑھ چکے ہیں ایک 61 ضرور دیں تو سی مفتی صاحب نو ضرور دیں اگر میں غلط ہوں گا تو میرے نیڑے نے میں نو فون کر کے کہن گے مڑ جا توجہ میں 5 ارکان وچ ابو طالب لگا دکھان پھر ایت جڑی رکھی ہو پڑھ کے سٹیج چھڑ دا جی نمبر 1 کلمہ ایک جملہ بہ جاؤ بھائی جی کلمہ جدے کروں کلمہ نکلے ہے نہیں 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 اور جدا ایک پوترا یہ فکر ہی ہے صرف یہ سمجھنا تو سی جدا ایک پوترا بنا کلمہ حقا کے بنا ہے اور دوجا جملہ مفتی صاحب لی جدا ایک پوترا حسین بنا کلمہ دوجا پوترا مادی ہوئے جدے پیچھے کلمات اللہ ہاتھ بن کے کہیں دا پیچھے سی امام دے اللہ بس آئی بس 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 ٹائم نہیں آگا مفتی صاحب آئے نہیں ایک منٹ اے پائی جی سید ہو ایک منٹ کھلو جائے جی غلاموں کھلو جائے بیدا مولوی کھلو جائے جی اے تسی کدوں کو دے مسلمان ہو بیجو جی فکر پداشی جنی تو اڈی نسل کدوں کو دی مسلمان ہے کوئی پتہ نہیں سرکار دے زمانے تو پہلا تسی ہندو ساؤ یا سکھ ساؤ صرف پیو دادے تک پتہ ہے اگے نہیں شاہ جی تسی کدوں دے مسلمان ہو پیچھو مولوی حج مارے گا اینا تو نہیں نہ پوچھی دا کیوں اے علی دی اولاد نے جد تو علی دے پتر دا ایمان نہیں پوچھ اوے علی دے پیدا کیوں پوچھنا ہے نعرہ حیدری نعرہ حیدری چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی بس بھائی بس بہ جاؤ لیٹ سپیڈ اپ میں نے جلدی موضوع ختم کرن دیو توجہ دوجا رکن نماز بھائی تسی چپ رہنا ہے تسی بولو اسی ہم مسلمان تے مینوں میرا کاکا آ کے کہے کہ ایک سائی پادری میرا بیلی ہے تے او دے واسطے گھر وچ نا کھانا بھی پکانا ہے تے اونے تبلیغ کرنی ہے بھی لوگوں سائی ہو جاؤ سوچ کے دسی میں انہوں جگہ دیاں گا یہ دے دیاں تے میں خود مسلمان نہیں نا توجہ بیوی بھی مسلمان پتر بھی مسلمان نو بھی مسلمان ایک ایسا کافر ہے جدا سارا گھر مسلمان ہے آئے سن قبلہ مفتی صاحب بیٹھے نے یا تردید کرے آجے
یا تائید کریا جے اسلام دے سب تو پہلے دو نمازی ایک ختیجہ تے دوجا علی ایک ختیجہ تے دوجا علی تریجا جعفر تیار تین اے تینے ابو طالب دے گھروں نکلے ہوئے نا سب تو پہلے نماز سوموار والے دن نبی نے اعلان کیتا ہے تے خدیجہ نے پڑھی ہے تے منگل والے دن علی نے پڑھی ہے تے بدھ والے دن ابو طالب نے کہا جعفر تیرا بھرا نیتی کھلوتا ہے تو نہیں جاندا اور جیڑا اسلام نو نمازی دے رہے ہے تو او دے کلمے مگر چڑھے ہے لو جی تریجا رکن روزہ مفتی صاحب دا تواڈے کو لینی ہے تے لینی میں تکے نالے نہیں تے میں گڈی ڈک لینی ہے آئے صبح کولا دہی دا جگ لسی دا تے 3 پراٹھے کھا کے روزہ رکھن والیا شام دے ٹائم چٹ پٹے پکوڑے سموسے تے دودھ سوڈے دا جگ پین والیا اور 16 گھنٹے دا روزہ تیرا ہے پورے 3 سال ابو طالب نے شیب ابی طالب وچ پتھر کھوا کے اولاد نو روزہ رکھیا ہے زکات مفتی صاحب آنے میں مکا رہا زکات روپیاں دی دینی سوکھی ہے جنہیں پتر زکات وچ دتے نے نا تسیم میں پڑھ رہا نوٹ دینے سوکھے پتر دینے بڑے اوکھے جنہیں حسین دیتا ہے جعفر تیار دیتا ہے علی دیتا ہے مسلم دیتا ہے ایک کارچ لائن ہے شہیدہ دی تو او دا ایمان لبدا پھر دے توجہ سیدہ تیرے دادے زین العابدین علیہ السلام کو کسی نے پوچھا اے ابو طالب دا ایمان فرمایا جے میرا دادا کافر سی تے میری دادی نالوں نبی نو چاہیدا سی نکھیڑ دیں دے او مسلمان سی تے اے کافر ہے تے جے 45 سال نال ہی رکھیا ہے جی زین چاہیا آج زکاة وچ 2.5 روپے دینے سوکھے زکاة وچ رب نو پتر گن کے دینے جدوں اسلام نو بھیڑ پئی ہے نا بھیڑ یہ میں لگا دسن اگے آخری آیت پڑھ کے میں بھی تھک گیا جانا چاہنا اگے آ گیا حج جدے تو گیڑے لانا نا یہ دی کنجی ابو طالب کول سی وجعلنا لا بیتن محجوجن اللہ نے سانو او گھر دتا ہے جدا طواف کر کے لوکی حاجی بندے نے اللہ اپنے گھر دا انچارج کسے کافر نو بناندا آخری گل تے اجازت اجے 10 آیتاں باقی نے وانذر عشیرتک الاقربین میرے حبیب اپنے اقرباں نو ڈرا یہ تے میں 2 منٹ لانے نے تے اجازت لینی میرے حبیب اپنے اقرباں نو ڈرا میں ایتھے ہی ہاتھ جوڑ کے مفتی صاحب کے لگا کہن اللہ پہ آوندا دوجی وہی اچ پی ڈرا تے نبی نو ادوں ہی ٹائم لبا جدو ابو طالب کول ملک الموت آ گیا سی رب آندا پہلا ڈرا سوچی ساری زندگی ڈرایا ہی نہیں آخر دا ایمان تے مقبول ہی نہیں ہوندا توجہ ڈرا تحمل نہ مینوں پڑھ لیندے ہن تحمل سکون نال 10 سال عمر علی دی تے 10 سالاں دا 5ویں جماعت چ ہوندا کاکا اے 10 سالاں دا کاکا علیحدہ مکان لے کے رہندا یا ابے نال رہندا بولے نہیں جی مینوں تحمل نال پڑھ لیندے ہو ایتھے ابو طالب دا چہرہ کیونکہ باقی دے مفتی صاحب نے سنیاں نہیں 13 آیتاں تے اے دے تے مینوں 1 منٹ کلی پا لیندے اے 10 سالاں دا کاکا اے کلا رہندا کرائے تے یا ابے دے نال رہندا ہے
تفسیر مظہری اٹھا، ثناء اللہ پانی پتی، امام بغوی دی اٹھا، در منصور جلال الدین سیوطی دی اٹھا، روح المعانی محمود علوسی دی اٹھا. نبی نے بلایا علی نو کہ رب نے مینوں کہا کہ اپنیاں نو ڈرا تے تو جا ایک لت بکری دی 4.5 سیر کنک تے ایک پیالہ دودھ دا اے جا کے تیار کر ہانڈی پکوا. ہن علی کول پیسے ہی سن، انہیں کولوں پکوانی سی. تو سمجھا میں سٹیج نہیں دینا. توجہ، انہیں یقیناً آنا گھر تے آ کے ابے تے اماں نو کہنا ایدہ ہی ہے نا، پکوا ایک لت بکری دی. مولا یہ تے ایک بندہ کھا جاندہ ہے. فرمایا سارے صدنے نے 40 دے 40 رشتے دار. فرمایا جو ہم کہتے ہیں وہ کر. سندا جائیں پوری تقریر پل جائیں گا. آگے 40 بہ گئے. سرکار نے کہا جنہ چر میں نہ کمانا یہ کھانا کنے پکایا؟ بولو ابو طالب نے. پیسے کنے مہیا کتنے؟ بولو ابو طالب نے. اونچی بولو، بولو ابو طالب نے. روٹی کنے پکائی ہے؟ فاطمہ بنت اسد نے. یا علی دا ابا ہے یا علی دی ماں ہے. فکرہ لگا بولن اے ہون ایتھے 11ویں دا ہوئے ختم. 11ویں دا قبلہ لطیف ساجد سبزی دا مجتو اے ایتھے جناب 11ویں دیاں دیگاں پکا کے کھیر بھی پکوان، تقریراں بھی کران، نعتاں بھی پڑھان تے ایک بار نکل کے پوچھے بھی اے سنی نے؟ اے دا مطلب ہے او پانی دا مذہب نہیں پوچھی دا ہے. جڑا 11ویں دا انتظام کرے او سنی ہوتا ہے، جڑا تبلیغی جماعت دا اجتماع کرے او دیوبندی ہوتا ہے، جڑا اسلام دی پہلی تبلیغ دا اجتماع کرے او غیر مسلم نہیں مومن. صبر کر لیا، میں نے مکمل کر لیں دے. شاہ جی ایک منٹ ذرا. ایک گڈی کھڑی 5402 انہوں نے گھر دے کے انہوں نے بڑی پرابلم، انہوں نے کتے جانا وا. 5402 گلی دے وچ کھلوتی ہے، وہ گھر دے کے وہ گڈی جڑی نا پرے کرا دیو تہاڈی مہربانی. جدی بھی گڈی جا کے نا پرے کرا دیو جی. توجہ لو جی قبلہ شاہ جی میں مکانا چاہنا. یہ دا مطلب ہے منتظم دا بانی دا عقیدہ پوچھی دا نہیں، وہ آپ ہی دسدا ہے. جڑا 10 محرم نو کالے کپڑے پا کے جلسہ کرایا آپ ہی پتا ہوندا بھی شیعہ ہے. جڑا 11ویں دیا دیگاں پکوا کے کھیر دے پیالے ونڈے آپ ہی دسدا بھی سننی ہے. تے جڑا گھر وچ توحید دا پہلا جلسہ کرا کے کہے بھی 360 جھوٹے نے. آ گیا اے ایک لت بکرے دی ایک بندہ کھا جاندا سی. قبلہ نوں پوچھو 4.5 سیر کنک تے ایک پیالہ دودھ دا 40 پہ گئے. اے علی اے انتظام کیتا جے تے اے بچے نوں پہ پوچھتے نے اے اسی ساڈے لئی پورا ہے. میرے نبی آئے ایک لاتی چو بوٹی چکی. قبلہ مفتی صاحب بیٹھے نے اٹھا تفسیر مظہری، اٹھا در منصور، امام بغوی پڑھ. اے انج اپنے پاک دنداں نال کٹیا تے 4 چفیرے رکھ کے فرمایا خذو بسم اللہ، بسم اللہ پڑھ کے جڑ جاؤ. اے او قوم ہے جڑی بسم اللہ تے والعزا پڑھ دی سی، جدے گھر وچ بسم اللہ دا پہلا ہوکا تو آیا نا. نہیں مینوں بھول جانا ہی، او مینوں بھول جانا ہی. اللہ نے پہلا توحید دا جلسہ کرنا سی تے چاہیدا سی کعبے کرنا اپنے گھر وچ. ایک کافر دا گھر پسند آیا. جے معراج شروع ہویا دے دے کرو، جے تبلیغ دین شروع ہوئی ہے دے دے کرو، جے ہجرت شروع ہوئی ہے دے دے کرو، جے دین بچیا دے دے کرو. بولیا نہیں تو توجہ، جملہ بڑا قیمتی جڑا میں آگے آ رہا ہے. توجہ، ایک گھر اینا قیمتی ہے. بسم اللہ تے والعزا پڑھنے والے نو کیا خذو بسم اللہ، بسم اللہ پڑھ کے جڑ جاؤ. انہوں نے آ ویکھیا نہ تا ویکھیا، جڑ گئے. ڈکار مار کے رجے اجے کھانا ہونا ہی ہے.
اس تو پہلے کہ میرے نبی اٹھ کے کھلوندے، شاہ جی میں پورا پڑھن دے آجے، اٹھ کے کھلوندے، ابو لہب کھلو گیا، انہیں کیا ویکھیا جے جادو، وہ انہاں کو کھانا سارے رج گئے، آؤ چلیے، انہیں نبی نو گل کرن دیتی نہیں، توحید دی گل جنہیں نہیں نہ کرن دیتی، او دا نام لے ابو لہب، او گئے نے ٹر علی اورا میں نا کل پھر روٹی پکائیں۔ بھائی کمال آ گئی، چنگا بت پرست ہے، چنگا کافر ہے جدے گھر توحید دا ٹکر پیا پکدا ہے جی۔ دوجے دن پھر آ گئے، پھر گل نہیں کرن دیتی، ابو لہب کھڑا ہو گیا، آؤ ٹر گئے، جاگی یار، تریجا دن آیا، ٹکر کھا کے لگے ہلن، اخذا بیدہ سیفن، تلوار کڈی ابو طالب نے۔ لوگوں خدا دا نا جے سن، سرکار سن کے ایک منٹ بہ جاؤ جی، سن کے تلوار کڈی ہے تے کی کیا اجلس یا حمار، بیٹھا رہ گدے، اجلس یا احمق، بیٹھا رہ احمق، قم یا سیدی و مولایا، اٹھ میرے سید، اٹھ میرے مولا، اٹھ میرے مولا، حال جزاء الاحسان الا الاحسان۔ اللہ نے کیا، ابو طالب تو میرے حبیب نو مولا کیا ہی جا، 1.25 لاکھ صحابہ دے مجمع چ جے تیرے پتر دی باہ کھڑی کر کے محمد ادھار نہ لایا، من کن تو مولا۔ بس من کنتو مولا، من کنتو مولا، من کنتو مولا، کم، بس نیڑے پہنچ گیا، کم یا سیدی و مولائی، اٹھ میرے سردار، بھتیجے نو بیان دائی، اٹھ میرے مولا، کل بما تحب و ترضا، کہو جو تیرا دل کردا، میں وینا پینے جو کیڑا نہیں سندا تیری گل۔ اے کافر ہے جڑا سوٹا چوک کے پیا آندا ہے، تو کر تبلیغ تے میں وینا، جاگی کم یا سیدی و مولائی، اٹھ کل بما تحب و ترضا، جو دل کر دے کہو میرے نبی اٹھ۔ اللہ نے کیا توحید دا پہلا جلسہ ہے، فرشتے ذرا باریاں کھولو، ویکھو میرا نبی انہاں تے وسدا کیویں ہے۔ میں مظہری تے درے منصور چو پڑھ رہا، اے فیصل آباد لب جان گے۔ میرے نبی نے کیا، یا بنی عبد المطلب، آؤ عبد المطلب دے کرانے والے ہو، میں تواڈے الخیر دا درس لے کے آیا، 360 جھوٹے جے، ایک سچا جے، میں اللہ دا نبی جے۔ چپ ہوئی ہے کوئی 40 بندیاں وچوں جڑا میرے نال ٹر کے دین دی لین تے میرا مددگار بنے؟ پوچھا جے، میرے جان تو بعد پوچھا جے، ہے کوئی جڑا میرا مددگار بنے؟ جدو سارے چپ کیتے نا تے 10 سالہ دا علی آندا ہے، میں آپ بشارت شاہ کافر باپ نو چاہیے سی باں پھڑ کے بیٹھو ہے، سیانے بیٹھن تے تو کھلو گے۔ نبی نے کہا علی بہ جا، شاید کو ہور کھلوے۔ پھر کیا ہے کوئی؟ پھر علی اٹھیا، میں جدو تریجی واری اٹھیا نا، قبلہ مفتی صاحب مظہری جو فکرہ لگا پڑھن، ایک کار جا کے پڑھیا جے، انج موڈے تے رکھیا ہاتھ، فرمایا یو بنی عبد المطلب انا ھذا اخی و وسیع و خلیفتی فیکم فاسمعوا لہ وادیو، آپ بنو عبد المطلب والے ہو، اے میرا بھرا جے، اے میرا وسیع جے، اے میرا خلیفہ جے، اوے اے دی گل سنو بھی، اے دی اطاعت بھی کرو۔ محمد 10 سال دی عمر چلی دی اطاعت دا درس دے رہے۔
سن آخری فکرہ تے سٹیج چھوڑ دیا. قوم اٹھی, قبلہ مفتی صاحب تاڑیاں بجا کے کہنے لگے تیرا پتر بن گیا حاکم تے ہن تو اے دی کر اطاعت. یہ دا مطلب ہے ابو طالب تے انہاں دا مذہب اور سی. جے ایک ہوندا تے تاڑیاں مار کے کہندے نا کہ تیرا پتر کی پیا کردا ہے. فرمایا تو اے دی اطاعت کر تے اسی چلے ہاں. میرے دوست دین اگیا اس گھر چوں, دین پلیا اس گھر چ, جوان اس گھر چوں آیا. جدو خون دی لوڑ پئی ہے پھر بھی اے دین ہی کم آیا, اے دین ہی کم آیا ہے. ایک فکرہ لگا, ایک فکرہ پڑھن. اے دربار یزید دے بیٹھا ہے, ایتھے مستورات نے مقید, سامنے مرد نے, امام زین العابدین اگے نے. آخری فکرہ بول کے سٹیج چھوڑنا ہے. اے یزید پوچھتا من ہوا اے کاکا کون ہے؟ شمر کہندا ہاذا علی. انہیں کہا تو تے کیسی سارے علی مار دیتے. انہیں کہا حسین دا پتر ہے, اے بیمار سی, اے ساڈے مقابلے چ نہیں آیا, بچ گیا بچ گیا. اینی دور ہے ایتھوں جویں او کونا ہے وچ بدماش بیٹھے نے دربار پر ہے. جلاد نو کہن لگا تلوار کٹ تے اے دا حضرت گردن مار. مینوں نہیں پتا بی بی اکھ دے چماکے تو پہلے پہنچی ہے. جملہ لگا بولن میں لوگو. زین العابدین نو پیچھے دیکھے کیا وے یزید میرا دادا ابو طالب ایسی محافظ محمد دا, میں محافظ امامت دی. جد تک میں زندہ تو سیدہ دی نسل مکا سکتا نہیں. یزید نے قدمہ چ رکھیا حسین دا سر, کہندا ویکھ تو آندی افضل نے اے پیراں چ پیائی. فرمایا یزید تلوار دے مینوں. فکرہ آخری تے میں لگا مکان. میں دینی اپنے بھتیجے نو تے اینوں آنیاں تیری لائے تون. ایک نیزے تے میرے بھرا دا سر ہے, دوجے تے میں ٹنگنیاں تیرا. تو میرے ویر وانگو قرآن پڑھ. پھر میں من جا سارے ہی کو جائے. اے دین بڑا اوکھا بچایا ہی سیداں تے سیداں دا ہی تو کلمہ پوچھن دے. اللہ جل مجد الکریم بابا جی سیم چشتی دا دربار آباد و شاد رکھے. قبلہ مفتی صاحب استاد العلماء نے میں تے منڈے کٹدا رہا ساری عمر. ایویں جاہل جا بندہ دو چار فکرے بول گیا. اے میری کتاب مولود کعبہ, ایک دوست نے 31 حوالے دیتے کہ علی کعبے چ پیدا نہیں ہوئے. میں اے دے چ 72 دیتے نے کہ علی کعبے چ پیدا ہوئے نے. ایک کتاب توصیف صاحب نے چھپائی ہے, انہاں دے کول موجود ہے. جڑے دوستاں نو محبت ہے علی نال تے گھر والےاں نال او ضرور لے جاؤ. اور دوجی امام حسن مجتبی دا نواں ایڈیشن جی اے چونکہ میں لے کے جا رہی اے اگے چھوٹی جی سی, ہن اے دوبارہ اے دورا کے اے ایڈیشن ذرا دوبارہ ادا آ گیا ہے. اے دوویں کتاباں انہاں کو لے لو. میں معذرت کراں گا قبلہ مفتی صاحب نو میں ضامت دیتی, استاد العلماء نے اے بیٹھے نے تے میں ممنون و مشکور ہاں صاحبزادیاں دا بھی کہ میں سما خراشی کیتی. کسی دی دل ازاری ہوئی ہوئے تے بھائی جی معافی منگدا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.